اچھا بات پتہ لگ دے ایک ہر امام دی سیرت ہے کہ قدردانہ یہ تیری تے میری دی عادت ہے یہ تو تے مائی ادرات کو کہیں ہم شاید تو تے بہنے ہیں وہ یتیم دا کیرا حال ہے غریب دا کیرا حال ہے چلو بھئیاں غریبہ کو چھوڑو وہ جڑی بھین غریب ہے ان دا کیا حال ہے میں تو تے اسا کے ماتمی تے وتا زادہ تے ماشاءاللہ شیعہ تے جنت دی ٹک ٹاک کڑائی ودے ہیں ہائے تیری تے میری دا نوکری لگ گئی 4 پیسے آ گئے ایک کی ماں دے شکا بھی جو پھرا رہے ہیں ایک ہو گئے غریب بیا ہو گئے امیر میں تیرے کو پوچھنا وہ تیرے گھر جو دنیا دی ہر شے تیرے غریب پھرا دے گھر کوئی شے کوئی نہیں تائیں حسین مولا دی سیرت عمل کر کے رہی کدے ہوں دے در دا دروازہ کھڑکائے چلو پھرا نہ سمجھے میں مولا دا محب جا سمجھے مولا دی سیرت عمل جا کریں کریں کی دے اس وجہ سے کو بیٹھا دا اگر تو چاہے اللہ تیرا رزق بڑھاوے تیرا ایمان